دعا کرنے اللہ مرنا تے مقدر ہے آج نہیں تے کل مر جانا ہے اوے ایکسیڈنٹ نال وی تے مر جانا ہے نا اوے ہسپتالاں تے پھٹیاں تے پے کے وی تے مر جانا ہے او سونیا ڈاکٹراں تے ہتھاں تے وی تے مر جانا ہے گھراں دیاں چار پائیاں تے وی تے مر جانا ہے سونیا کتے کاروبار کردیاں وی تے مر جانا ہے سونیا کتے سفر کردیاں وی تے مر جانا ہے موت تے آئی جانی ہے او کسی بھی جگہ تے آ جانی ہے کتے دعا کریا کر عرشاں والیا اسی دوران جمعہ تیرے کو دعا کرنے اللہ سانو موت دیوی تے شہادت دی موت عطا فرما اللہ شہادت کی موت نصیب فرما دے اللہ سونیا تیری توحید دا پرچار کرتے ہوئے کتے بستر تے موت نہ دیوی اللہ جے ممبر تے شہادت لب جائے یہ دے نالوں بڑا اعزاز کوئی نہیں عرشہ والیا اسی تیرے کو خلوص نیت نال دعا کرنے اللہ توحید دی خاطر سانو شہادت دی موت نصیب فرما یا اللہ شہادت دی موت نصیب فرما